في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى في شان حبيبه الكريم الأمين الرؤوف الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سبھی احباب بلند آواز نال پڑھ لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. اس طرح نہیں، امام غزالی رحمت اللہ تعالی علیہ تقریباً اپنی ہر کتاب اس حدیث مبارکہ نو نقل فرمایا کہ حضور جانے جانا صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا بلند آواز نال درود پاک پڑھے اللہ تعالی او دی مغفرت فرما دیندا ہے. مکاشفت القلوب اس حدیث مبارکہ دے تحت ایک واقعہ نقل فرماندے کہ ایک گناہگار سیاکار شخص دا انتقال ہو گیا. بعد از انتقال او دے نیکوکار ہمسائے انہوں خواب وچ ویکھ کے پوچھیا کہ دس تیرے نال قبر وچ کی بنیا؟ انہیں عرض کی تھی حضور تسی جان دے ہو زندگی وچ چنگا کام کوئی نہیں سی کیتا، ہر عیب میرے اندر موجود سی. تے اللہ دا میرے تے کرم ہویا کہ میں ایک محفل پاک دے اندر چلا گیا. اتھے محدث صاحب حدیث بیان فرما رہے سن کہ جڑا اچھی آواز نال درود و سلام پڑھے اللہ او دی مغفرت فرما دیندے. حدیث سن کے میں اچھی آواز نال درود و سلام پڑھنا شروع کر دیتا. میرے وال ویکھ کے اس محفل جتنے لوگ سن سارے اچھی آواز نال درود و سلام پڑھیا. فضائے محفل صدائے درود و سلام دے نال گونج اٹھی. اتے مرن تو بعد میں نو پتہ چلے ہے کہ اس دن اس محفل وچ بیٹھ کے میں تے اہل محفل نے جڑا بلند آواز نال درود پڑھیا سی اللہ او دی برکت نال میری اور اس محفل وچ بیٹھے ہوئے سارے لوکاں دی مغفرت فرما چھڈی ہے. اور جدو مغفرت ہو جائے کہ جڑی دعا منگیے او قبول ہوندی ہے. امید مغفرت دے اتے ایک مرتبہ بلند آواز دے نال اکھاں سیرالیاں بند کر لو، دل دیاں اکھاں کھول لو. تصور دے اندر گنبد خضرا دیاں الرعنائیاں لے آؤ. جڑا لیا سکدے او مواجہ شریف دا تصور جمال ہے. جڑا مزید جما سکدے او حسن مصطفیٰ علیہ تحیت و ثنا دا تصور جمال ہے. ایک مرتبہ اچھی آواز نال عرض کرو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا شفیع المذنبین. اللہ تبارک و تعالی جل جلالہ وعم نوالہ واتم برہانہ وجل سبحانہ بحمد و ثنا. اور اس کے پیارے محبوب دانہ غیوب منزہ عن العیوب آقا نامدار مدنی تاجدار محبوب کردگار شفیع روز شمار حبیب کبریا احمد مجتبی شب اسراد دلہا باعث تخلیق ارض و سما حضرت سیدنا و مولانا شفیعنا و ملجأنا و مأوانا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ و آبائہ و آلہ و اصحابہ وسلم. بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ
درود و سلام عرض کرنے تو بعد دعا گو ہاں کہ اللہ تعالیٰ میری توڑی سب دی حاضری اپنی پاک اور عظیم بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. میرے واسطے توڑے واسطے ساڑھے سب دے اباؤ اجداد واسطے بلکہ جمی امت مسلمہ واسطے اس حاضری نو ذریعہ بخشش و نجات اور ذریعہ خیر و برکات فرمائے. عظیم المرتبت علماء کرام ذوی الاحتشام اور قائدین تحریک لبیک پاکستان جلوہ فرما رہے ہیں. صرف اسٹیج اتے نہیں میرے سامنے بھی دائیں بائیں بھی علماء کرام دی حفاظ کرام دی آئمہ کرام دی اور خطبہ کرام دی ایک کثیر تعداد جلوہ فرمائے. میں اس قابل نہیں سا میں نو انہوں نے اوندے ہی ممبر تے بھی بٹھا دیتے ہیں. سارے علماء نیچے بیٹھے ہوئے سن اور پھر میں نو مرکزی خطاب آستے بھی حکم فرما دیتے ہیں. سچی گل اے وے کہ برادر محمد قاسم رضا اویسی جناب مولانا محمد آصف اویسی اور دیگر برادران دنال تعلقات کچھ اس طرح دینے کہ میں واللہ سچ کہہ رہے ہیں آج دے اس پروگرام دے اندر مہمان دی حیثیت نال نہیں سا آیا میزبان دی حیثیت نال آیا سا. ہر چند دنانو جس دن وصال ہویا بزرگان دا اس تو لے کے انہوں عرض کیتا ہے کہ میں نو معاف رکھو میرے کلو خطاب نہ کرواؤ. جڑے معزز علماء کرام اور تاریخ دے قائدین تشریف لیان انہاں کلو خطاب کرواؤ میں بھی سناں گا. بہر صورت انہاں دا اے حسن سلوک اور اے حسن زن بندہ نچیز دے حوالے نال یاد رہے گا. اللہ تعالیٰ انہوں جزائے جزیل عطا فرمائے. صاحبان زی وقار میں نو ایک خاص عنوان احباب نے ارشاد فرمائے جڑا مضمون ہے جڑا توڑے نال اج میں شیئر کرنا چاہنا وہ اتنا تلخ ہے کہ ہو سکتا ہے کہ تسان جڑے سامنے بیٹھے ہوئے ہو ادھے لوگ میرے نال ویسے ہی روس جاؤ کہ اے تسان سانو کی سنا رہے ہو. دوسری بات ہے کہ کچھ او احباب کہ جڑے محض لطف دے شدائی ہوندے نے او کنہ دے لطف اور سماعتاں دی لطف دے فدائی ہوندے نے او یقیناً محروم رہن گے اس باتوں کہ اساں جو سننا چاندے ساں امید کلام اساں نو سننے نہیں ملیا. میں عرض کردا کہ اج علی میری گفتگو انشاءاللہ جڑی مزید تقریباً کوئی 35-37 منٹ جاری و ساری رہ گی. اس تو بعد اے ساریاں باتاں او ہون گیاں جڑیاں حسن اسلام دے اتے بیان دلالت کر دیاں ہون گیاں. نہیں سمجھے یقیناً نہیں سمجھے اب کچھ اے عنوان جڑا آج جناب نال عرض کرن لگا اے اسلام دے حسن دے اندر اعلیٰ ترین حضرات گرامی قدر اسلام دیاں اقدار ہون گیاں اسلام دے شاعر ہون گے اور جنہ چیزاں دا رد کیتا جائے گا اس مختصر وقت دے اندر وہ اسلام دے خوبصورت ترین چہرے دے اتے بدنما دھبا اور بدترین داغ یا انج کہہ لو کہ وہ اہل سنت و جماعت دے دامن دے اتے ایک انتہائی غلیظ داغ دی طرح اس قدر لازم و ملزوم ہو چکیاں نے کہ جنہ تو جان چھڑانا جنہ تو کنی کترانا جنہ تو اعراض کرنا آج دے معاشرے دے اندر نہایت مشکل ہو چکے ہوئے. میں بلا تمہید گفتگو دا آغاز کر رہے ہیں. اتنا حضرات گرامی قدر توجہ ہے توڑی بھئی توجہ ہے. میں عرض کرنا چاہوں گا کہ آج دا خطاب کدی آج تو پہلا زندگی چھے گل نہیں آکھی. آج دے خطاب اللہ کہنا کہ ریکارڈنگ ہو رہی ہے اتھوں لے لیا جے جے موبائل اچ صاف ہو سکتی ہے تے کر لو. کارا لیاں نو جا کے سنایا جے گلی ملے آلیاں نو دسیا جے کہ جڑے ساڑھے
دامن داغ نے او داغ اساں لوکاں دے علماء اور فقہا نے نہیں لائے ہوئے، او جاہل لوکاں دے لگے ہوئے نے، اور ساڈا دامن انہاں بدنما داغاں تو بالکل پاک بالکل صاف ہے۔ ذرا اچھی بولیے سبحان اللہ۔ میرا خیال ہے اب آپ کچھ سمجھ گئے۔ بہرحال میں گفتگو دا آغاز کر رہے ہیں۔ یا ایھا الذین آمنو، اے ایمان والےو، ادخلوا فی السلم کافہ، پورے دے پورے اسلام وچ آ جاؤ۔ نہیں خاموشی نہیں چل سکتی، بڑی رعایت کی تھی میرے تو پہلا بولن والے نے تواڈے نال کہ تانوں نہیں آکھیا بولو، مگر حضرات گرامی قدر یا پھر میں اردو وچ بولنا اکھاں بند کر کے درس قرآن دی طرح میں گلاں سنا کے ٹر جانا، تے جے تساں اسے لب و لہجے نال گل سننی ہے تے پھر تانوں بولنا پے گا۔ فرمایا ادخلوا فی السلم کافہ، فرمایا پورے تے پورے اسلام وچ آ جاؤ۔ صاحبان ذی وقار ایک الجھن ذہن دے اندر پیدا ہوندی ہے کہ اللہ پہلے فرماندا ہے ایمان والےو، پھر فرماندا ہے اسلام وچ آ جاؤ، حالانکہ ایمان اور اسلام دو لازم و ملزوم چیزاں نے۔ ایمان ہوئے تے اسلام ہوندا ہے، اسلام ہوئے تے ایمان ہوندا ہے، ایمان نہ ہوئے تے اسلام نہیں ہوندا، اسلام نہ ہوئے تے ایمان نہیں ہوندا۔ یا اللہ جدوں اے لازم و ملزوم دو چیزاں نے تے تو آج خود فرما رہے ہیں اے ایمان والےو، پھر فرمانا ہے اسلام وچ آ جاؤ۔ جدوں اساں ایمان والے ہاں تے مولا اساں تے اسلام والے بھی ہاں، تے پھر اے کیوں فرما رہے ہیں ادخلوا فی السلم کافہ، پورے دے پورے اسلام وچ آ جاؤ۔ حضرات سمجھانا واسطے عرض کرنا چاہنا، میں تانوں ہی عرض کرنا کہ محفل وچ بیٹھن والےو ختم وچ آ جاؤ، اے حال وچ بیٹھن والےو محفل وچ آ جاؤ، تے اے حصول حاصل ہے کہ جڑا محفل وچ او ختم وچ، جڑا حال وچ او محفل وچ، جڑا ایمان والا ہے او اسلام والا ہے، جڑا اسلام والا ہے او ایمان والا ہے، جڑا ایمان والا نہیں اسلام والا نہیں، جڑا اسلام والا نہیں ایمان والا نہیں۔ رب فرماوندا ہے ایمان والےو اسلام وچ آ جاؤ۔ اے الجھن جس ویلے حضرت سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ سرکار دے ذہن چائی، فوراً بارگاہ حضور جانے جانا صلی اللہ علیہ وسلم دے اندر حاضر ہوئے، عرض کی تھی آقا گل سمجھے چ نہیں آئی، رب فرماؤنا سی ادخلوا فی السلم کافہ، تے رب فرماؤندا کافرو اسلام میں چاہ جاؤ، رب فرماؤندا مشرکو اسلام میں چاہ جاؤ، رب فرماؤندا عیسائیو اسلام میں چاہ جاؤ، رب فرماؤندا او یہودیو اسلام میں چاہ جاؤ۔ رب ساڈے نال ہی گل کر دے تے سانوں ہی فرماؤندا ہے ایمان والےو اسلام میں چاہ جاؤ۔ آقا جی دا مطلب کی ہے حضور جانے جانا صلی اللہ تعالی علیہ وسلم دی زبان اتریچوں جڑے کلمات طیبات صادر ہوئے انہاں دا مفہوم میں پنجابی لہجے چرس کر رہے ہیں۔ میرے کریم نے فرمایا سنو معاذ بن جبل، رب کائنات کی چاہتے ہوئے جڑا کلمہ پڑھ کے ایمان دے دامن دے اندر آ چکی آئے، ایمان دے بیڑے دے اندر آ چکی آئے، رب فرما رہی آئے صرف تیری زبان تے ایمان نہ ہوئے، صرف تیرے دل وچ ایمان نہ ہوئے، صرف کوئی تینوں پوچھے کہ تیرا دین کی ہے تے اگوئے نہ بولے کہ میں ایمان اللہ، بلکہ رب دی چاہتے ہوئے تیرے بدن دے ایک ایک عضو دی ایک ایک حرکت وچوں اسلام دی جھلک نظر ہونی چاہیے۔ اچھی بولیے ذرا سبحان اللہ۔ مطلب ہے تیرا چلنا بھی اسلام والا، تیرا بیٹھنا بھی اسلام والا، تیرا سونا بھی اسلام والا، تیرا جاگنا بھی اسلام والا، تیرا لباس بھی اسلام والا، تیرا چہرہ بھی اسلام والا، تیری شادی بھی اسلام والی، تیرا بیاہ بھی اسلام والا، تیرا جمنا بھی اسلام والا، تیرا مرنا بھی اسلام والا، تیری تجارت بھی اسلام والی، تیری سیاست بھی اسلام والی۔
اچھی بولیے اور اچھی بولیے حضرات گرامی قدر تیری کھیتی باڑی ہوئے تے اسلام والی، تیری دکانداری ہوئے تے اسلام والی، تیرے معاملات ہوئے تے اسلام والے، تیری زندگی دے ایک ایک لمحے دے وچوں اسلام دی جھلک نظر آنی چاہیے۔ میرے شیخ کامل رحمت اللہ تعالی علیہ ایسے آیہ کریمہ دا ترجمہ انج سمجھایا، فرمایا پترو انج دے نہ بڑھو کہ کسے نو پوچھنا پے کہ تیرا دین کی ہے، انج دے بن جاؤ کہ دو کلیوں دوروں ویکھ کے ویکھنا لا بولے محمد عربی دا غلام آرے آئے۔ اچھی بولیے توجہ ہے توڑی ماشاءاللہ جی ماشاءاللہ توجہ ہے توڑی بھئی توڑی زندگی دا ایک ایک لمحہ ہون میں قبلہ بٹ صاحب والی گل اس مقام سے کرا 2018 دا الیکشن سی تے میں ظفروال شہر دی مرکزی مسجد دے اندر جمعہ پڑھا رہا سی تے جس ویلے 4-5 خطاب یکے بعد دیگرے نظام اسلام تے ہو گئے، نظام مصطفیٰ دی افادیت تے ہو گئے، خلاف تے راشدہ دے اعلیٰ اصولہ تے ہو گئے تے جڑی ملوکیت و بادشاہت سی او دی مذمت ہو گئے تے میری مسجد دا صدر صدا بہار ساڈی یونین کونسل دا چیئرمین رہے باہر نکلیا تے میں نو کہنے لگا مولوی صاحب عجیب مصیبت ہے جب پھنس گئے ہیں، عجیب مصیبت ہے جب پھنس گئے ہیں، تسی جمعہ پڑھاؤ تے پھر بھی کمپین، جے جنازے تے جاؤ تے پھر بھی کمپین، جے خطاب کرو تے پھر بھی کمپین، تے 10ویں دا ختم ہوئے تے کمپین، تے جے جناب کل شریف دا ختم ہوئے تے پھر بھی کمپین، پتہ بھی نہیں لگدا تے کمپین بھی کر جاندے ہو۔ میں کہ چودھری صاحب جدی کمپین ایڈی سوکھی ہے میں دعوت دینا کیونکہ جنازے تے تو اپنے قائد دا نام لے گا لوکی جتیاں مارن گے، مصطفیٰ دی مسجد وچ بیٹھ کے منبر تے بیٹھ کے کسی اپنے قائد دا نام لے گا لوگ تھو تھو کران گے، جڑا علم اساں ہتھ وچ لے کے میدان وچ نکلے ہاں منبر تے منبر اساں جنازے تے بھی گل کریے تے لبیک دے نعرے لگ جاندے نے۔ لبیک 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 یا رسول اللہ، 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 لبیک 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 یا رسول اللہ۔ سنیے ذرا میں کہا جی ویسے اسی کدی ووٹ تے نہیں منگے، کہنے لگا ووٹ تے نہیں منگدے پر جڑا لبیک دا نعرہ لاندے ہونا یہی سارا کم وکھائی ہوندا۔ ہولی ہولی آکھو ذرا سبحان اللہ۔ میں کہ چل صاحب سنیے سانو قرآن حکم دیتا ہے ادخلو فی السلم کافہ، سب کچھ اسلام والا ہوئے تے سیاست اسلام والی نہ ہوئے، ایک کتھے لکھے ہے؟ اچھی بولو گے میں کہ سب کچھ اسلام والا ہوئے، اسا نماز پڑھیے، اسا روزہ رکھیے، حج کریے، زکاة نویے، فطر ادا کریے، عشر ادا کریے، اسلام کا حکم ہے، اسلام کا حکم ہے۔ کہ میں نے کہا سیاست دیواری آئے کیا کہ نہیں ایسا اتنے ذرا تھوڑے جے بارہ ایک جملہ ہو رہے نا تو مستعار لے کے عرض کر رہی ہوں اگر اے میرا کلپ سوشل میڈیا تے وائرل ہو جائے تے میں مرد دم تک ذمہ دارا یزید پلید دے میدان کربو بلا تو پہلا سانحہ کربو بلا تو پہلا او دیاں بدکاریاں دی لسٹ بنا لو، او دیاں سیاکاریاں دی لسٹ بنا لو، او دیاں بغیرتیاں دی لسٹ بنا لو تے ایک صفحے تے پوری آ جانی ہے کہ پاکستان دے اندر میں زیادہ دیر دی گل نہیں کرتا، میں 1996 دا ہوش سنبھالی بیٹھا، 96 تو لے کے 2022 تک جتنے بھی حکمران آئے نے سارے آندیاں بدکاریاں سیاکاریاں تے اونا دیاں ذلت و رسوائیاں دی لسٹ بنا لو تے یزید نالوں 100 درجے زیادہ لمبیاں لسٹاں اینا پلیدہ دیاں تو آڑے سامنے آ جان گیاں۔ میں عرض کرنا چاہنا جدی بے حیائی دی لسٹ صرف سانحہ کربو بلا تو پہلا ایک صفحے تے مکمل ہو جان دیئے، حسین انہوں ووٹ نہیں دیتا جان دے چھڑیے۔ رسول اللہ لبیک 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 یا رسول اللہ، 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 لبیک۔
بھنڈارا تے روح دی غذا ہے میں اپنے ٹائم وچ گل بھی مکانی ہے نا جی اے تے موضوع تو باہر جا کے گل کر رہے ہیں کیونکہ ادخلوا فی السلم کافہ ادھا تتر ادھا بٹیر مسجد وچ مومن دکان وچ ڈنڈی کافر علی نہیں چل سکدا اچھی کو نہ یار ایک جملہ میں لہجے جو تواڈے تک پہنچان لگا قسم ہے توانو حسنین کریمین طیبین طاہرین دی عظمت دی جنہوں سمجھ آئے او چپ نہ رہے علماء تو معذرت نال او ضرور بولے اسلام کیا ہے اسلام کسے کہتے ہیں جواب قرآن پاک دیاں 20 آیات تلاوت کراں اور 100 دے راؤنڈ اباؤٹ احادیث پڑھاں تو پھر عرض کر سکنا کما حق کو ہوتے او بھی نہیں اسلام کیا ہے مگر جے تسی آکھو کہ ایک جملے وچ 10 اسلام کیے تو جملہ توڑے تک آ رہے ہے اسلام میرے مصطفیٰ دیاں ادامہ دنائیں بولیے حضرات گرامی قدر خالق کائنات جل و علا دا پیارا قرآن اے جڑا ارشاد فرما رہے آوے ادخلوا فی السلم کافہ پورے دے پورے اسلام چا جاؤ جدوں سا سمجھ گئے کہ حضور دیاں اداواں دا نام اسلام ہے اسے بات نو کھولن واسطے میں 2-3 جملے جناب تک پہنچانا چاہنا اپنی مرضی نال پانی پی چھڈیے جی میں جانور پیندے نے کوئی طریقہ نہیں ہوئے تے اے دنیا داری ہے اگر حضور دے طریقے دے مطابق پانی پکڑیے تے سجے ہاتھ نال پانی وال ویکھیے کہ نبی دی سنت پیمن تو پہلا بسم اللہ شریف پڑھیے کہ نبی دی سنت تین ساواں وچ پیویے کہ نبی دی سنت جس ویلے پی چکیے تے الحمدللہ کہہ چھڈیے کہ نبی دی سنت اپنی مرضی نال پانی پی تے دنیا میں حضور دی سنت دے مطابق پی تے اے پانی پینا بھی اسلام بن جاندا ہے دوسری مثال حضرات گرامی قدر اپنی مرضی نال کھانا کھا لویے جی میں جانور کھاندے نے طریقہ کوئی نہیں سلیقہ کوئی نہیں اصول کوئی نہیں دستور کوئی نہیں تے دنیا میں اگر ہاتھ دھویے کہ نبی دی سنت یعنی کھانے دا وضو کریے کہ نبی دی سنت دائیں ہاتھ نال کھاویے کہ نبی دی سنت جڑیاں سنت دے اندر دعاواں آئیاں نے پڑھ لویے کہ نبی دی سنت بسم اللہ شریف پڑھیے کہ نبی دی سنت دے مطابق کھاون وچ کامیاب ہو جاویے یہی اپنی مرضی نال کھاندے تے دنیا داری سی جے حضور دیاں اداواں نو ادا کر کے کھانا کھائیے یہی اسلام بن جاندا ہے تیسری مثال حضرات گرامی قدر اپنی مرضی نال سو جاویے لتاں کدرن سر کدرن ہوش کوئی نہیں چہرہ کدرے پتہ کوئی نہیں الٹیاں تے ٹھیک ہے مگر موندیاں تے ٹھیک ہے سجے یا کھبے ٹھیک ہے اے دنیا میں اگر سوون تو پہلا بستر تے چڑھن تو پہلا بسم اللہ پڑھ کے بستر نو جھاڑ لویے کہ میرے نبی دی سنت حضرات گرامی قدر سوون تو پہلا سورہ فاتحہ آیت الکرسی سورہ فلق و ناس پڑھیے کہ سنت تو آپ پڑھ لویے اللہم بسمک اموت و احیا کہ سنت قبلے نو منہ کر کے لیٹ جاویے دانی کروٹ لیٹ جاویے سجے ہاتھ دی ہتھیلی دائیں رخسار دے تھلے رکھ کے قبلے نو منہ کر کے حضور دیاں یاداں وچ کھو کے سو جاویے اپنی مرضی نال سوندے اے دنیا داری سی حضور دی مرضی نال سوئیے اے سونا بھی اسلام بن جاندا ہے لہذا مطلب اے بنیا میں ادخلو فی السلم کافہ پورے دے پورے اسلام چا جاؤ مطلب اے وے میرے نبی دے رنگ چرنگے جاؤ میرے یار دے رنگ چرنگے جاؤ میرے پیارے دے رنگ چرنگے جاؤ معذرت نال پھر ایک جملہ میں عرض کرنا چاہنا حضرات گرامی قدر دنیا میں اندر بڑے پیر ویکھے بڑے بڑے اعلیٰ لوگ بڑے بڑے افضل برترو افضل لوگ عالم
علم لوگ با عمل لوگ میں انکار نہیں کر دو، مگر علامہ خادم حسین رضوی قدس سرہ العزیز او مرد کلندر جنوں اساں اپنی نظر دے نال ویکھیا، انہیں اپنی اتباع دا حکم نہیں دتا، اپنی محبت دے جام نہیں پلائے، اپنے نعرے نہیں لگوائے، او دا جینا تے مرنا نبی لئی رہا ہے، محبت کرنے والیاں نو بھی انہیں یہی سکھایا وے۔ لوگو اساں بعد جان مرکز محبت، مرکز ایمان، مرکز عقیدت، مکین گنبد خضرا دی ذات اپنی سبحان اللہ لاکھ دے سن میرے جیا کروڑ خادم ہوئے نبی دی نالے پاک تو لگن والی دھور تو قربان کیتا جا سکدا ہے۔ حضرات گرامی قدر ای ایمان دا مدار، ای ایمان دا مرکز حضور صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دیاں طریقیانوں اپنایا جاوے، حضور دے رنگ چننگ کے اپنی زندگی گزاری جاوے، کہ جس ویلے بندہ اس منصب تے پہنچ داوے ملدا کیے رب کائنات دا مقدس قرآن فرماندہ پہ آوے قل کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اللہ فرماندا ہے حبیب بولو، جگ دے طبیب بولو، اگر تساں واقعی میں اللہ نال محبت کرنے والے ہو پھر میری محبت دا تقاضا اے وے حبیب پیارے اعلان کرو فتبعونی، تساں میرے رنگ چرنگے جاؤ، ملے گا کی یحببکم اللہ۔ فرمایا کل تک تساں آکھ دے سو سانو اللہ نال پیارے، اج رب فرماندا ہے بندیا تو جدوں میرے یار دا بن گیا میں ہن میں رب ہو کے تیرے نال پیار کرنا۔ کلندر لاہوری علامہ محمد اقبال رحمت اللہ تعالی علیہ اس آیت دا ترجمہ کیتا سی جڑا وہیل چیرالا بابا ساری دنیا نو سنا دا دنیا تو چلا گیا وے، او ایسے آیت دا ترجمہ وے کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں۔ اللہ اکبر، بولیے ذرا سبحان اللہ۔ حضرات اے جتنا کو ترنم ایسی تے جتنا کو دل ایسی تو انو مطمئن کرن لی اتنا وقت گزر گیا۔ او تلخ عنوان دا آغاز ہو رہے اس مقام تے جدے ہوتے میں توڑے کلام کرنا چاہتا۔ نہیں ذرا تسی بول دے ہو لی پہو گرمی میں نو بھی لگ رہی تو انو صرف کلیانوں نہیں لگ رہی تے اساں تے عاشقان دی اس قبیلی چواں جڑے نہ گرمی دی پرواہ کر دیاں نہ سردی دی پرواہ کر دیاں، گرمی ہوئے رمضان دا مہینہ ہوئے اساں پھر بھی جانا دے چھڑ دیاں، سردی دا موسم ہوئے یک بخت یک بستر آتا ہوون اساں اوتھے بھی جانا قربان کر دیاں۔ اس لئے یہ دا مظاہرہ نہیں کرو حضرات گرامی قدر ادخلوا فی السلم کافہ۔ اگر آیا مبارکہ دا شان نزول میں ایک تو 2 منٹ سمجھانے کامیاب ہو جاما تو میری گفتگو بالکل آسان ہو جائے گی۔ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ یہودیاں دے بہت بڑے عالم سن، توجہ ہے تو آڈی معتمد علیہ عالم یہودیاں دے سارے فرقے عبداللہ بن سلام نو مندے سن، سارے نے تیار کیتا ہونا کیا مدینے آیا ہے تے یہودی ایک ایک کر کے سارے مسلمان ہو جان گے۔ عبداللہ پتہ لگ گیا، توجہ ہے تو آڈی عبداللہ پتہ لگ گیا اے ان پڑھے، پتہ لگ گیا حضور واللہ کہنے لگے اے ان پڑھے۔ میں کہا جڑے پلیت ان قرآن پاک دا ترجمہ کر رہے ہیں ان پڑھ امی دا وہ مسلمانہ دی زبان نہیں بول رہے، وہ یہودیاں دی زبان بول رہے ہیں جی۔ ان پڑھنے تے مقابلہ ہونے آکھا گالی کوئی نہیں، ایک بہت بڑا اجلاس ہویا، عبداللہ بن سلام نے تیار کیتا گیا۔ عبداللہ بن سلام معتبر کتب دے اندر موجود، حضرات گرامی قدر 100 سوال، اتنا لائق فائق شخص عبداللہ بن سلام 100 سوال اپنے ذہنہ دے اندر جمع کیتے اور سوالان دی ترتیب کو جس طرح رکھی کہ اگر پہلے سوال دا جواب دے چھڑیا تے دوجے تے اڑ جان گے، دوجے دا دے چھڑیا تے تیجے تے پھس جان گے، جے تیجے دا دے چھڑیا تے چوتھے تو اگے جان ہی نہیں لگے۔ کہنے لگے میں جا کے کردہ مناظرہ
تے اساں نہ مسلمان نیچا دکھان لئی اتنا ہی کافی ہے کہ او تے ان پڑھے انہوں تے جواب کوئی نہیں آنا تے جدوں میں 3 4 5 سوال کرانگا جواب نہیں آئے گے آپ باہر نکلیں گے تالیاں ماریں گے لڈیاں پاواں گے کہ انہاں دا مسلماناں دا نبی تے مناظرہ ہی نہیں کر سکیا ساڈے عالم نال مناظرہ نہیں کر سکیا تیاری کر کے جس ویلے عبداللہ بن سلام پہنچے تے او دی قسمت یاوری اتے سی نہیں سمجھ دے نہیں پے یا بول دے نہیں پے او دا مقدر اس ویلے عروج دے سی میرے آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم ستون دے نال ٹیک لگا کے صلہ رامی تے گفتگو فرما رہے ہیں اگلی گل عبداللہ بن سلام دی زبانی سنو کہندہ جس ویلے میں مسجد نبوی شریف دے مین گیٹ تو دی باروں گلی رسول اللہ دا چہرہ ویکھیا نا تے میرے دل نے گواہی دیتی جڑا ایڈا سونا ہوئے او جھوٹا نہیں ہو سکدا تو میرا محبوب نہیں ڈٹھا جنہوں ویک کے چن شرماوے بجلی ڈردی چمک نہ مارے کتے بے ادبی نہ ہو جاوے جدو سونا جاوے سیر عرش دی سنے جوڑیاں چڑھتا جاوے جدو سونا پاوے ہاتھ پھلانو ہاتھ نالو پھلا ود جاوے علم خدا نے اینا دیتا جڑا وچ عقلانہ آوے عقل خدا نے اینی دیتی جڑی وچ علمانہ آوے کی اجاز نظر وچ تیری جڑا آوے او وک جاوے جدو سونا کھولے بال زلف دے کوئی برلائی جان بچ تے جدو سونا چلے چالی انوکھی پھر دھرتی بھی لف لف جاوے آزم ایڈا سونا ماہی سانو کترے نظر نہ آوے لبیک یا رسول اللہ لبیک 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 کہنے نے دل چیمان داخل ہو گیا اگر میں جا کے سنن لگ پیا کلام اگلی گل سنیا جے تسی ہوش و حواس نال بیٹھے ہو تے تہاڈا کلیجہ اس گل تو بھی زیادہ ٹھر جائے گا عبداللہ بن سلام کہندے نے میں کھڑا ہو گیا میں کیا میں سنا تے صحیح کہ حضور جانے جانا فرماندے کی نے انہاں دی فکر کی ہے انہاں دی تعلیم کی ہے انہاں نے سوچ امت دیاں سینیاں دے وچ کی ڈھیلی ہے کہندا میں کھڑا ہو گیا جڑی 100 سوالاں والی گٹھڑی سی او دی گنڈ کھل گئی ایک ایک سوال دا جواب ملن لگ پیا حضور بول دے رہے میرے سوالان دا جواب ملتا رہا میں سوچے اسی 100 سوالان دا جواب دین لئی کئی دن لگ جانے نے مصطفیٰ دی زبان آتاری چند کلمات نکلے نے میرے 100 دے 100 سوالان دا جواب مل گیا ہے اللہ اکبر بولیے ذرا سبحان اللہ بات ہی سمجھ آگئی تو انہوں عبداللہ بن سلام کلمہ پڑھ کے مسلمان ہو گئے اچھی بولیے ہون یہودی عالم ہوئے سابقہ کتابان دا حافظ ہوئے تے مسلمان ہو جائے تے پھر انہیں جو کرنا سی وہ انڈرسٹوڈ دے سارے سمجھ سکتے ہو جڑا پہلے ہی انہوں نے دین تو واقف سی جس علاقے وچ عبداللہ بن سلام جان یہودیاں دے علاقے وچ آپ ایک خطاب کرن تے کٹ کے یہودی مصطفیٰ کریم دے دامن کرم وچ شامل ہو جان ایک واقعہ ایک آدھے منٹے چ سنانا ایک بستی اچ گئے یہودیاں دی بستی سی او پہلی بری گئے سن او نہیں سن جان دے عبداللہ بن سلام کون ہے فرمایا او یہودیو عبداللہ بن سلام دا پتہ جے انہاں آکھیا جی ہاں پتہ ہے او جو آکھے گا مان دے ہو انہاں آکھیا جی بس پتہ لگ جائے کہ عبداللہ بن سلام آکھیا ہے اساں تے جان وار دواں گے عبداللہ بن سلام اٹھے ساری بستی نو بلا کے عظیم الشان خطاب فرمایا خطاب دے اینڈ تے فرمان لگے سنو لوگو عبداللہ بن سلام میں تو انو یقین کامل میں جو آکھاں گا سچ آکھاں گا میں اپنی گردن وچ محمد عربی دا غلامی دا پٹا پا لے ہے یہ نجات چاندے ہوتے تو ساوی غلام بن جاؤ دونہ جانا اچ بیڑا پار ہو جائے گا اتنا کام کرنا لا بندہ آج کی ہویا کہ کسے دعوت تے گئے سن اونٹ دا گوشت پک کے ہویا سامنے آ گیا
کدا گوشت اونٹ دا ہن یہودیاں بعض انہاں دے مسلکاں دے اندر فرقیاں دے اندر حرام سی اونٹ دا گوشت کھانا بعد وچ مکروہ سی بعد وچ حرام سی بعد وچ مکروہ سی عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ دا جڑا فرقہ سی نا یہودیاں دے اندر او دے اندر مکروہ سی سامنے گوشت آیا تے سوچیا یار 33 سال زندگی دے گزر گئے گوشت نہیں کھادا اونٹ دا اس لئے کہ مکروہ سی تے ہن مسلمان ہو گیا کھانا تے اے دے وچ بھی فرض کوئی نہیں تے اج نہیں کھاندے تاکہ یہودیاں دی ریت رہ جائے یہودیاں علی رسم بھی رہ جائے کیڑا فرض ہے مسلماناں نو کیڑا حکم ہے پہ ضروری کھاؤ گل تے سچی سی ادھروں عبداللہ بن سلام اونٹ دے گوشت والوں ہاتھ ہٹایا تے ادھروں جبریل آمنہ دے لال دی بارگاہ چا گئے اچھی بولیے حضرات گرامی قدر حضرت جبریل امین علیہ السلام کریم نبی دی بارگاہ وچ عرض کیتی آقا رب کائنات دا قرآن عبداللہ بن سلام تے او دے نال جتنے لوگ یہودیت نو چھڈ کے اسلام دے دامن چائے نے اونا دے نام فرمایا جبریل بولو رب کائنات دا حکم کیے فرمایا یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافہ فرمایا پیارے حبیب عبداللہ بن سلام نو بلا کے فرماؤ اگر ایمان پکڑ کے ایمان دے ویڑے وچ آئیں کلمہ پڑھ کے ایمان دے دامن چائیں پھر ادھا تتر ادھا بٹیر نہیں چلے گا ٹھیک ہے یہودیاں دے اندر مکروسی یا حرام ہے یہ بھی ٹھیک ہے کہ میرے اسلام دا حکم لازم نہیں ہے کہ اونٹ دا گوشت ضروری کھاؤ مگر رب کائنات دی غیرت نو گوارا نہیں کہلاوے مسلمان کہلاوے میرے کریم نبی دا امتی یہودیاں دی ریت نو بچاوے یہودیاں دی رسم نو بچاوے اے رب دی غیرت نو گوارا نہیں ہے اسے مقام تے رک کے ایک حدیث دا ترجمہ عرض کرنا چاہنا قطب صحاح نہیں بلکہ صحیح بخاری میرے کریم نبی نے فرمایا میرا اللہ بھی غیرت مند میں بھی غیرت مند میرا دین بھی غیرت مند میرا امتی بھی بے غیرت نہیں ہوندا غیرت مند ہوندا شارحین فرماندے نے میرے کریم نبی نے ایک کلمات طیبات کیوں ارشاد فرمائے نے فرمایا جویں والد نو گوارا نہیں ہوندا میری تھی میرے ویڑے وچ رہ کے کسے غیر دے گھر وال جھانکے باپ دی غیرت گوارا نہیں کردی بھائی دی غیرت گوارا نہیں کردی ویڑا بھائی دا ہوئے او دی ہمشیرہ کسے غیر وال جھانکے شوہر دی غیرت گوارا نہیں کردی تو دے ویڑے وچ او دی بیوی کسے غیر وال جھانکے فرمایا رب بھی غیرت مندے میں بھی غیرت مند میرا دین بھی غیرت مندے میرا امتی بھی غیرت مند دے حضور دسنا چاہتے نے جڑا اسلام دے ویڑے وچ آیا یہودیاں والا ویکھے رب گوارا نہیں کردو عیسائیاں والا ویکھے رب گوارا نہیں کردو ہندوآں والا ویکھے رب دی غیرت گوارا نہیں کردی دین دی غیرت گوارا نہیں کردی مصطفیٰ دی غیرت گوارا نہیں کردی توجہ رکھیا جے ذرا میں عرض کرنا چاہنا حضرات گرامی قدر اے موڑوی مکانی مرن تو بعد کتھوں آئیے اے کتھوں رسم چلیے پوری ذمہ داری نال عرض کر دیا پیاں میں 1100 صفحات تے مشتمل ہندوازم دا مطالعہ کرن تو بعد جناب دے نال گل کردا پیاں اے ہندوؤں دی رسم ہوندی سی جتھے انہاں دی بیٹی دی شادی ہوندی سی اگر او دے شوہر مر جاندا سی تے شوہر دے والدین اس بیٹی والے گھر آندے سن آ کے آندے سن جی میں سا پہلے آئے سا رشتہ بناون واسطے اج رشتہ مقامن واسطے آیا جے شوہر مر جاندا سی تے او دے والدین پھر اس دھی دے گھر والیاں وال جاندے سن جا کے ای گل کردے سن جی میں رشتہ لیون واسطے آئے سا جی میں دی دا ہتھ منگن واسطے آئے سا اج سا اس رشتے نو منقطع کرن لئی آ گئے ختم کرن لئی آ گئے کٹن واسطے آ گئے
میں کیا میرے یار اگر اے ہندوان دی رسم ہے پھر میرے محلے وچ کیوں ہے میرے خاندان وچ کیوں ہے جناب دے علاقے دے اندر کیوں ہے جناب دے گھران دے اندر کیوں ہے اے مصطفیٰ دا دین ہے اے دے اندر یہودی دی ایک ریت آوے صرف عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ اونٹ دی ایک بوٹی نہ کھاون قرآن آ جاندہ وے رب دا فرمان آ جاندہ وے جے کلمہ پڑھے تے گوشت کھانا پوے گا جے کلمہ پڑھے تے ہندو دی رسم نو مٹانا پوے گا یہودی دی رسم نو مٹانا پوے گا میں عرض کرنا چاہنا حضور دے غلاموں جے کلمہ رسول اللہ دا پڑھے اوتھے تے جناب عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ سرکار نو معافی نہیں پہ مل دی اساں کس باغ دی مولیاں اے رسم ہندوان دی رسم ہے اینو جڑ وچوں کٹو تے مصطفیٰ دے رنگ وچ رنگے جاؤ اچھی بولیے مشکل ہے شاید گل سننی بھئی ایدہ اسلام نال کوئی تعلق بولیے اسلام نال کوئی تعلق ایک عقلی دلیل دین لگا شوہر دا انتقال ہو جائے تے بیوی دا وراثت چ حصہ ہے او خدا دا ناجے بولو سبحان اللہ بیوی دا وراثت چ حصہ ہے تے جے موڑوی مکانی ہو گئی تے بیوی دا حصہ کدھر گیا کیا بیوی اپنے حصے تو دستبردار ہو جائے گی اور بیوی دا کی قصور ہے اگر او دے شوہر دا انتقال ہو گئے کہ او دے نال قطع تعلق کر لیا جائے میں ذمہ داری نال عرض کر چکے ہاں اے رسم ہندو چھڑ کے گئے نے ہندو چھڑ کے گئے نے آج میں تساں اپنا رہے ہاں اگے چلیے توجہ ہے تو آڈی میں تو آڈے کو سوال کرنے گا چھتی چھتی بول پہ آجے بزرگ کم از کم بول پہ آجے کوئی فوت ہو جائے بزرگ فوت ہو جائے جدے بچے تے بچیاں شادی شدہ ہون تے او دے فوت ہون دے اتے ساڑھے معاشرے چ روٹی کون لے آندہ ہے کوڑا میں بچیاں دا پیو بچیاں دے والدین تے جناب والا فوت ہو گئے لہذا ان جڑے بچی دے میکے آلے نے او ایک نے تے کلہ لے آئے تے جے چھے نے تے چھیاں نو او پیسے ملان تے جناب والا روٹی پکان انجی ہے میرے علاقے چ بھی انجی ہے تو آڑے چ بھی انجی ہے تے میرے علاقے چ بھی انجی یہ رسم کتھوں چلی ذمہ داری نال عرض کر رہے ہیں سن 1947 تو پہلا ہندو چھڑ گئے اسلام کا اس سے کوئی تعلق بولو اسلام دا دے نال کوئی تعلق نہیں ہے اور ان میں دکھ دی ہوئی راگتے ہاتھ رکھن لگا ٹائم دا میں نو پتا ہے میں کنی دیر تقریر کرنی ہے اے جڑا میں تو انہوں ٹائم دا سیا سی نا پرچی نے اس ٹائم دے وچ تھوڑا جا اضافہ کر دیتا سی اس واسطے تسا بالکل حاضر ہو کہ ایڈا دل بھی چھوٹا نہ کرو یار پتہ نہیں تو انہوں کم دی گالی دا سرے آنا ایک ایک حرف دے اتے مصطفیٰ دے ارشاد گرامی دے مطابق میں نو تے تو انہوں رب ایک ایک سال دی عبادت دا ثواب عطا فرما رہے آئے میں قسم اٹھا کے کہہ رہے ہیں میں نو اللہ دی عزت اور جلال دی قسم ہے میں نو کوئی لالچ نہیں سوائے اے دے کہ نبی دی امت دی اصلاح ہو جائے تے جدو میں خالص نیت نال گل کر رہے ہیں تے اے دا مطلب ہے کہ اجر ملے گا اے ضائع نہیں ہونے لگا واپس پلٹو حضرات گرامی قدر میں عرض کی تھی ہے میں دکھ دیو ارادے دے ہوتے ہاتھ رکھن لگا کہ جناب والا میں جنازے دوتے گل کی تھی نا جس ویلے میں نو آیا کہ جناب کھانے دا اعلان کرو میں آکھیا میں اعلان نہیں کرتا ہوندہ پر ہون میں کرن لگا بادل نخواستہ کرن لگا مسلمانوں حضور دے غلاموں اوہ کلمہ رسول اللہ دا پڑے ایسا دنیا دے رسم و رواج پیران دے تھلے سٹو میں رسول اللہ دا حکم تو انہوں دا سرے میں مصطفیٰ دے دین دا حسن تو انہوں دا سرے پہلا دن جس دن فوتگی ہو جائے شریعت کی آنکھ دیئے شریعت دا تقاضا کیے سنیے ذرا میں ان حوالہ جات تو احتراز کر رہے ہیں تاکہ وقت سمٹ دیں تقریر سمٹ جائے حوالہ جات تو احتراز کر رہے ہیں سنت یہ ہے کہ کوئی محلے دار یا کوئی عزیز جڑا صاحب ثروت ہوئے او ایک دن دا کھانا جنہ دے کار فوتگی ہوئی ہے اونا واسطے پکاوے تے اونا دے گھر لے آوے تے اونا نو کھلاوے کہو بے سبحان اللہ اے جے سنت اتنا جے دین
اے جے دین ایک ڈنگ دا کھانا ایک دن دا کھانا باویں کوئی ہمسایا باویں کوئی رشتہ دار باویں کوئی یار دوست او بھی گھر والیاں لئی بالاتفاق علماء و فقہا. اور جب میں گل کراں تے امام اہل سنت مجدد دین و ملت الشاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ دے فتوے دا نچوڑ عرض کر رہے ہیں. آپ نے فرمایا خبردار پہلے دن جڑے آن والے مہمان نے انہاں واسطے نہ ایک کڑی جڑیاں کڑیاں انہاں دے گھر وچ ویاہیاں نے نہ انہاں نوں سزا ہے اے دے فوت ہون دی نہ انہاں نوں سزا ہے. سمجھ رہے ہو نہ انہاں نوں سزا ہے تے نہ گھر والیاں نوں. فرمایا گھر والے بھی کھانا نہیں پکا سکدے. ٹھیک ہے میں ان کی کراں پھر توڑے نال میں کی کراں کیونکہ اس گل دے اوتے عمل کرنا تے بڑا اوکھا ہے. ایک جگہ دے اوتے میں عرض کی تھی کوڑیاں گلاں نے نا جی میں اس جگہ تے حضرت صاحب بالکل وقت میری نظر وچ تسی بالکل ٹینشن نہیں لینی. حضرات گرامی قدر میں ایک جگہ تے عرض کی تھی میں ایک جملہ بڑا پیارا دین لگا تانوں اور پیارا دین لگا اے جڑے ابا بیٹھے نے نا سارے دے سارے برادران قاسم صاحب اعظم صاحب ایاز صاحب تے جناب والا علی رضا صاحب تے سارے انہاں دے واسطے ایک جملہ دین لگا. انہاں مینوں دسیا جی اساں فوتگی دے اوتے ساریاں نوں کہہ چھڈیا خبردار ساڈے گھر کوئی لنگر لے کے نہ آوے کھانا لے کے نہ آوے بالکل کوئی نہ لے کے آوے. اگلی گل انہاں ایڈوانس منع کر دیتا کیونکہ ایک تیسری رسم ہے جڑی ہندو چھڑ گئے. تیسری رسم کی ہے 10ویں دا ختم آئے چیلم دا ختم آئے وہ جڑیاں جنہاں بیچاریاں نے تیاں دتیاں نے نا جنہاں نے تیاں دتیاں نے ہن انہاں دے اوتے ضروری ہے وہ پورے ٹبر دے کپڑے لے کے آنے ہوئے تے زیور بھی پان کوئی جناب کو کوکا پا دین کوئی کانچ کانڈا پا دین کوئی کڑا پا دین کوئی زیور زشیور جنی انہاں دی استعات ہے. نہیں استعات دی تے گل ہی کوئی نہیں نا آپاں فضول کماں وچ تے استعات دیاں دجیاں اڑا دینے ہونے ہاں اساں تے قرضے چک کے کام کرنے ہونے ہاں نک دے چکر دے اندر اپنی فلاح دی چکر دے اندر اپنی عزت دے چکر دے اندر. ساڈے پیر صاحب فرماندے رہے نے نک دے چکر وچ لوگ اپنا لک توڑ بیندے. کوئی سمجھ نہیں آئی تانوں اور لک دے چکر وچ لک تڑوا بیندے. نک دی گل ہے جی اگر علاقے نو کھانا نہیں کھواواں گے کی بنے گا. ہن مینوں پتہ ہے کچھ لوگ آپس وچ گلاں بھی کر رہے نے مولوی کی کہہ رہے ہیں مگر جو میں کہہ رہا ہوں مرد دم تک دا ذمہ دار اٹھائیے امام طبرانی رحمت اللہ تعالیٰ علیہ دی سب تو بڑی حدیث دی کتاب موجم کبیر. آپ دیاں 3 کتاباں نے نا موجم کبیر موجم اوسط اور موجم صغیر. موجم کبیر دے اندر صحابی دا قول نقل فرماندے نے رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے صحابہ اس گل تے اتفاق رکھ دے سن. سنیے ذرا صحابہ اس گل تے اتفاق رکھ دے سن کہ پہلے 3 دنوں دے اندر اگر بچت وارے گھر دے اندر کسے نو کھانا کھلایا جائے کسے دی دعوت کیتی جائے کسے دے واسطے اہتمام کیتا جائے تے اسی رسول اللہ دے صحابی اونوں لوہے وچ شامل کر دے ساں اونوں لوہے وچ شامل کر دے سن. فرمایا جی میں مصطفیٰ دے دین وچ صحابہ سمجھ دے سن لوہا حرام ہے ایویں 3 دن میت والے گھر دے اندر کھانا بھی حرام ہے. مگر نہیں مینوں پتہ ہے نا تسی تواڈے کول سبحان اللہ بھی نہیں نکل رہی. 3 دن کھانا 3 دن کھانا فرمایا نہیں منے. اعلیٰ حضرت سرکار نے پوری کتاب لکھی ہے اس عنوان دے تسی کدوں آکھو گے سبحان اللہ. پوری کتاب لکھی ہے امام اہل سنت نے خبردار کوئی پہلے 3 دن دے اندر مہمان واسطے کھانے دا انتظام نہ کرے. ہن میں جے تواڈے کولوں ہاتھ چکاواں تے نال قسم دے کے آکھاں کہ کون ایڑی گل تے عمل کرے گا. نہیں میں نہیں چکانے کیونکہ تو انہوں ایڈے بڑے امتحان چ میں نہیں پانا. جدو میں ایک باری گل کی تھی نا قبلہ حضور اس حوالے گل قبلہ کہ بھئی اے رسم و رواج نو سٹو پیراں تھلے کہ اے انہاں بیچاریاں دا کی قصور ہے انہاں دے گھر والےاں دا کی قصور ہے جنہاں تانوں دیاں دتیاں ہوئیاں نے کہ پہلاں تواڈے فوت ہو گئے نے بابا جی یا مائی صاحبہ تے ہن جناب وہ مصیبت تے آ جان پھر 10 دنوں تو بعد جناب وہ پورے ٹبر دے کپڑے بنان انہاں بیچاریاں دا کی قصور ہے. تے مینوں ایک بندہ مجمع چ کہن لگا حضرت جدوں اپنے گھر دی گل آوے تے پتہ پھر لگدا ہے
پھر لگتا ہے میں کیا سا اپنے گھر دی گل دے اندر انہاں رسم و رواج نو پیرا تھلے سٹ کے دنیا نو عمل کر کے دس رہے ہیں، مگر جڑی گل میں انہاں نہیں کرن لگا سا، جویں انہاں نے اپنیاں جڑیاں انہاں دے گھر وچ جتنیاں بھی بیٹیاں آئیاں نے انہاں نو منع کیتا کھانے والوں، ایویں ہی انہاں نے انہاں نو فون کر کے منع کیتا خبردار 10ویں والے دن ساڈے گھر کوئی کپڑا لے کے نہ آوے، کوئی چیز لے کے نہ آوے۔ میں کیا اے ہوندی ہے دین دی غیرت، آندا ہوئے تے لوکی وہ بھی واپس موڑ چھڑ دے نے، آندہ ہوئے تے لوگ کو بھی واپس موڑ چھڑ دینے، مگر دین دی غیرت ہوئے تے صاحبان زی وقار اے تینوں ظلم ساڑھے معاشرے دے اندر ہو رہے ہیں، ان وقت بڑا سمٹدا جا رہے ہیں۔ میں بڑی تیزی دینا حضرات گرامی قدر عرض کر رہے ہیں، دو چار باتاں اور صاحبان زی وقار۔ میں حجاز مقدس اور متحدہ عرب امارات دورے تے سن 6 مہینے دا تبلیغی دورہ سی، اوتھے تمام کار نے سمندر دے کونے دیتے ایک عیسائی دے نال بیٹھ کے سا 10-15 لوگوں نے کھانا کھادا، گل لمحی ہے، میں زیادہ تفصیل چ نہیں سناندا۔ جس ویلے حضرات میں کھانا کھاندے ہاں اپنی تبلیغ پوری کر دیتی تے بعد وچ اساں سیر تے نکل گئے، او دا فون آیا، انہیں آکھیا مولوی صاحب بڑیاں گلاں کھانا کھاندے حل ہو گئیاں نے، کچھ میرے ذہن وچ سوال نے، جے انہاں دا جواب تسی دو تے میں کلمہ پڑھ کے مسلمان ہونا۔ میں کہ فون تے پوچھنا یا میں سیر چھڈ کے ترک کر کے آ جاواں؟ کہنے لگا جی فون تے انہیں مینوں 4 تو 5 سوال کیتے، انہاں وچوں ایک سوال کہنے لگا میں حفظ آباد دا رہن والا، میں دائیں بائیں ویکھیا ہے مسلماناں وچ تے مرنا بھی بڑا اوکھا ہے تے مسلماناں وچ تے جینا بھی بڑا اوکھا ہے تے مسلماناں وچ تے بیاہ کرنا بھی بڑا اوکھا ہے۔ میں کہ رب کعبہ کی عزت کی قسم ہے مسلماناں وچ نہ پیدا ہونا اوکھا ہے، نہ نکاح کرنا اوکھا ہے تے نہ مرنا اوکھا ہے۔ اتنا سوکھا کم جنہ مسلماناں دے اندر اے تینوں کم نے۔ میرا چیلنج ہے 42,000 دنیا دے اندر مذہب موجود نے، کسی ایک مذہب دے اندر موجود نہیں۔ جس ویلے میں جین دے حوالے دے نال پیدا ہون دے حوالے نال اسلامی تعلیمات دے سامنے رکھیاں، جس ویلے میں نکاح دے حوالے نال اسلامی تعلیمات دے سامنے رکھیاں، جس ویلے میں فوت ہون دے اعتبار نال اسلامی تعلیمات میں دے سامنے رکھیاں، اس ویلے کہنے لگا حضرت آندے ہو تے پھر کلمہ پڑھاندے ہو یا انہیں پڑھا؟ میں کہا تاخیر دی اجازت نہیں، تو کلمہ پڑھ مصطفیٰ دے غلامہ وچ شامل ہو جا۔ ایسا کی کر رہے ہیں؟ گل کر رہے ہیں، کوئی موڑوی مکانی آل سنت دے اندر نہیں، کوئی دعوت طعام مرن دے اتے آل سنت دے اندر نہیں، اور کوئی فوت ہو جاوے کسی دی بیٹی اور دے گھر والے آنا کوئی سزا نہیں۔ حضرات گرامی قدر میرا دین دین اعتدال ہے، میرا دین دین ہوست ہے، ایک کسی تے جبر نہیں کرتا، بلکہ جے سچی گل پوچھو کہ ایک گل اور کرتا۔ امام محمد رضا سے سوال کیا گیا حضور 10ویں دے ختم آستے چیلم دے ختم آستے اگر بندے کو پیسے نہ ہون تے کیا قرض چک کے وہ ایک کام کر سکتا ہے؟ فرمایا العیاذ باللہ تعالی، قرض اٹھا کر تو اللہ اپنے گھر میں آنے کی اجازت نہیں دیتا، تسی ختمان دی گل پہ کر دے ہو۔ اچھی بولو، بات بھی سمجھ آ گئی؟ انہاں دا ساڑھے نال کوئی تعلق نہیں، مگر میں تقریر نو ختم کر رہے ہیں صرف 5 تو 6 منٹ دے اندر۔ کوئی ایک بندہ تبرک لے آنا تے لے آئے، زیادہ ہل جل نہ کریا جائے۔ 5 تو 6 منٹ حضرات گرامی قدر، ایک بہت بڑی رسماں تے کنیاں ہی رہ گئیاں جڑیاں بیان کرنیاں سن۔ ایک بہت بڑی رسم سوگ دے زمانے چ سوگ اور تعزیت، ایک بڑی جملہ کہن لا 3 دن اجازت ہے۔ میں ان تو انہوں کی آکھاں تو گوڑے پھڑاں کیا کھو سبحان اللہ۔ سوگ اور تعزیت 3 دن میں دعا ساری زندگی ہو سکتی ہے۔ اگلی گل سنو، صرف بیوہ دی عدت 4 مہینے 10 دن یا وضع حمل، کوئی اور سوگ نہیں کر سکتا۔ مگر میرے معاشرے دے اندر سوگ دی کی کیفیت ہے 10ویں تک تے سوگ چانا جی پکی گل ہے، نہ کوئی کاروبار کرنے، نہ کوئی اور کام کرنے، نہ نانا دھونا، نہ کسی نویں کپڑے استری کیتے ہوئے پہننے، کیوں جی فوتگی ہو گئی ہے۔ اچھا جی 3 مہینے بعد چھوٹی عید آ گئی، چلو جی ان سارے کٹھے ہو کے تے انہاں دے گھر جنہاں دی فوتگی ہوئی ہے انہاں دا غم تازہ کرو۔ پہلی عید آئی ہے جی، چلو سارے اے جی شبرات آ گئی ہے، سارے کٹھے ہو گئی، او فوت ہونے والے انہوں ذلیل کرو، چل کے جننے ذلیل ہو سکتے نے اتنے کرو۔
او غریب نے بیچارے تہاڈی خاطر توازے کر سکتے ہیں یا نہیں کر سکتے، اے تو قطع نظر شب برات والے دن کلیاں پا لو، جنہاں دی فوتگی ہوئی ہے عید والے دن کلیاں پا لو، بڑی عید آ گئی ہے کلیاں پا لو۔ رب کعبہ کی عزت کی قسم ہے میرا دین اس بات کی اجازت نہیں دیتا۔ اچھی بول سبحان اللہ۔ ہرگز دی اجازت نہیں دیندا، ہرگز دی اجازت نہیں دیندا۔ اور ایک گل اور سن لو، جے عمل وچ لیا سکدے ہو، انہاں نوں عرض کر دتا سی جے عمل وچ لیا سکدے ہو تے لیاؤ، جدوں 3 دن بہندے ہو نا پہلے فاتحہ واسطے تعزیت واسطے تے کھانے پینے دا انتظام نہ کریا کرو۔ میں نے پتہ ہے تو انہوں تانے سننے پہن گے، میں نے سننے پہن گے، لوکی گلہ کرن گے۔ لو جی پیو فوت ہو گیا، 6 پتر سن، لے 4 دیگا بھی نہیں پکا سکے، مگر میں نے یہ دسو کہ تو انہوں لوکاں دیاں گلان دی فکر ہے یا آمنان دے لال دی مرضی دی فکر ہے؟ گل دی سمجھ آ رہی ہے کہ نہیں؟ لومت اللائم تو نہیں گھبرانا چاہیے۔ لوکی جو کہندے نے کہن چھڈو، جدو تہاڈا مطمئن نظر ٹھیک ہے، جدو تہاڈا مقصود ٹھیک ہے، جدو تسی اللہ دی رضا لئی نکلے ہوئے ہو، پھر کسے دی پرواہ دی لوڑ کوئی نہیں۔ جیڑا رضوی تہاڈے نال گل کر رہا ہے الحمدللہ انہاں ساریاں گلاں دے اوتے اپنے کار وچ عمل کرن تو بعد پھر تہاڈے نال گل کر رہے ہیں۔ تانے سنے نے، کنجوسی دے تانے سنے نے، مال زیادہ ہوندے تانے سنے نے، اے جنہ پیسہ مولوی صاحب کو لائی جا رہا ہے اوڈا ہی کنجوس ہوندا پیا ہے، لے جناب والا گڈیاں جھوٹ دے، ہن دیگ نہیں پکا سکیا، ہن جناب بہناں نوں فلاں چیز نہیں دے سکیا، مگر ہم نے ہر ایسے موقع پہ کہا میری بہنا آج تمہارے لیے ایک ٹیڈی پیسہ بھی نہیں ہے، اگر تمہیں ضرورت ہو کل آ جانا، جو چاہو گی وہ تمہیں دے دیا جائے گا۔ سمجھ آ رہی ہے کوئی تو؟ حضرات گرامی قدر تھوڑی جی اگے ودیے، بالکل تقریر حضرات گرامی قدر ختم ہونا لیے۔ ایک بڑی مصیبت ہے، ہزاراں جگہ دے مَسئلہ پوچھا جاندہ ہے، اے فوت ہونا لے دے کپڑے کٹے جاندے ہیں۔ میں ایک جگہ تے کھڑا سا، میں کیوں پائیا کیوں کٹن لگا، چنگا پلا مہنگا سوٹ ہے، او جی اے نحوست ہے جی اے جڑا پائے گا استغفر اللہ۔ اوہ میرے نبی دا دین، میرے نبی دا دین تے مرن تو بعد دے کپڑے نحوست والے ہو گئے۔ کوئی خدا دا خوف کرو یار، میں سارے خود نو شامل کر کے کہہ رہے ہیں تسی ناراض نہ ہویا جی، ہو سکتا ہے تسا ایک کام نہ کر دیو، کپڑے کٹو۔ لو جی جننے کپڑے بچ گئے او سارے دے سارے ونڈو جی فقیراں نو، کیوں؟ اے نہیں جی یہ ساڈے واسطے جائز نہیں، قطعاً شریعت کوئی اس طرح دا رستہ نہیں ہے۔ اے صابن بچ گیا کھائیے چھوڑ دو، کیوں جی اے دے نال جنوں آیا حضرت سلامت رہو قبلہ سلامت رہو۔ ہاں بڑی پیارا، ایک کپڑے کٹو تے سٹو، صابن جڑا بچے ہے سٹو، ضائع کر دو کوئی گل نہیں، اے کپڑے جنہیں نے ونڈو غریبانو تے خبردار جائیداد وچوں ککھ نہ جائے، جائیداد وچوں ککھ نہ جائے۔ میں تو پہلے عرض کرتا ہوں خبردار مصطفیٰ دا دین اس طرح دیاں گندیاں سوچاں تو پاکے۔ اچھی بولو اچھی بولو حضرات گرامی۔ اچھا بعد علاقے ہیں دیکھے جناب و جناب برتنہ نال نہلایا جا رہے ہیں، وہ بھی جناب والا ضائع کر دو، نہیں جی انہوں حسد آ گئی۔ اچھا جی دیکھئے جی وہ جتھے جناب والا وہ ٹویا کٹ کے، ٹویا کٹن دی بھی لوڑ پتہ نہیں تو اڈے حل کٹ دینے کہ نہیں ساڑھے حل کٹ دینے، ساڑھے حل ٹویا کٹ دینے بقاعدہ طورتے نا، ٹویا کٹ کے ہوتے پھٹا رکھ کے پھر اتے نہ دینا، او دی بھی لوڑ کوئی نہیں۔ حضرات گرامی قدر اگے چلیے، اے جی ان 40 دن بتی والا نہیں ہے۔ میں ایک کار گیا فاتحہ پڑھن لئی مغرب تو بعد، تے انہاں دے ویڑے دے وچ او ٹائلاں انہاں نے توڑیاں ہوئیاں سن، سنگے مرمر لگا ہویا سی، انہوں توڑ کے ٹویا کڈیا ہویا سی تے اتے جناب والا موم بتیاں جلن پیاں۔ میں کہا کی ماجرا ہے؟ کہنے لگے جی سنے ہیں کہ روح روز گھر ہوندی ہے تے جے بتی نہ ہوے بلدی ہوے جتھے مردہ ناتا ہوے تے او واپس دس جاندی ہے۔ میں کہا در فٹے مو تواڈے عقیدے دا کتھوں کٹ لیاں تساں گلاں۔ اچھا لو جی اچھا ایک اور بڑی کبیر رسم ہے ساڈے ہاں قبرستان دے اندر جے اسی تقریباً 99% دا شکار ہاں۔ لو جی دفن تو بعد مردے دی قبر دے اوتے اگربتیاں جلا دو، اگربتیاں سنیے، ایک تے مردے دے واسطے اگربتیاں جلان دا تک کوئی نہیں، امام احمد رضا نے واضح لکھا ہے، یہ اسراف ہے۔ تے جے تسی جڑے سجے کھبے لوگ نے انہاں نو ہوا نال معطر کرنا چاہندے ہو تے میرے امام نے فرمایا ہرگز جلتی ہوئی چیز قبر کے اوپر نہیں رکھی جا سکتی، اسے سائیڈ پہ رکھ کے جلایا جائے گا۔
مگر رسم موجود ہے۔ حضرات گرامی قدر ہن میرا دامن اس حوالے نال چھلنی ہے، تقریر ختم کر رہے ہیں میں بڑی تیزی دے نال۔ صاحبان جی وقار، اچھا اتے پکی قبر نہیں بنانی بھئی تے تھلے پکیاں اٹاں لا دینی ہیں، جبکہ امام محمد رضا نے لکھا کہ قبر کے اندر پکی اٹھ لگانی منع ہے، باہر تو جائز ہے۔ تسی کدوں بولو گے سبحان اللہ؟ فرمایا جے اندر کچی مٹی ہے تے پکیاں اٹاں لا رہے ہو تے پھر پکیاں اٹاں دے اگے مٹی کچی مٹی دی لیپ کرو، کچی مٹی دی لیپ کرو تاکہ مردے دے اندر اور وہ پکی اٹ دے اندر پردہ ایک حائل ہو جائے، ایک پردہ او دے اندر موجود رہے۔ حضرات گرامی قدر اس طرح دیاں کتنیاں قباحتاں نے جنہاں دے تے عمل کر رہے ہیں کہ تقریر میری ختم ہون لگی ہے۔ موج میں طبیعی دی ایک حدیث دے اتے تسی اے لنگر والا نہیں ویکھنا، یقیناً اساں ختم پڑھنا ہے تے ساڈی مقدراں چ لکھیا ہویا ہے۔ میں اختتام کرن لگا رسول پاک دے ایک فرمان اتے کہ ناجائز رسوم و رواج دے والے نال ساڈا کردار اے وے جو میں تواڈے سامنے رکھ دیتا ہے، تے جڑے جائز کام نے جنہاں دا حکم ہے اونا وال ساڑی توجہ ہی کوئی نہیں، اونا ساڑی میں سنا دا حدیث کے رہن دماغ جی سنا دے میں بالکل 1.5 منٹ سنا رہے ہیں۔ موج میں کبیر میرے کریم نبی صلی اللہ اے نوٹ کر لو الحمدللہ فقیر جنہ علاقہ چ جاندہ ہے ادھر اس حدیث مبارکہ دے اتے عمل شروع ہو چکے اللہ رسول دے فضل و کرم دے نال کم از کم 50%۔ اس لئے آج اتنے بڑے مجمع دے اندر میں حدیث مبارکہ سنا رہے ہیں اس امید تے کہ جتھو تسی تشریف لے آئے ہو تحریک لبیک دے کارکنان تو لے کے قائدین تے خود علماء نے حضرات گرامی قدر پیغام اگے پیچھے پہنچاؤ، جتھے فوتگی ہو جائے انہوں نے دسو اوے فضول رسمہ اپنائی بیٹھے ہو، اے نبی دا فرمان ہے جنہوں چھنڈی بیٹھے ہو، اے نبی دا حکم ہے جنہوں ترک کیتی بیٹھے ہو۔ میرے کریم نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا جس ویلے مردہ انتقال کر جائے انہوں قبر چلا کے واپس آ جاؤ کہ انہوں تلقین کرو۔ یا رسول اللہ تلقین دا طریقہ کیے؟ فرمایا جدو سارے ٹر جان تے جڑا قریبی رشتہ دار ہے او قبر دے سرانی بہ جائے، قبلے والے پاسے بہ جائے تے بیٹھ کے بڑے پیار نال آکھے اے فلاں بن فلانا، اے فلاں فلانے او دی ماں دا نام لے کے آکھے اے فلاں بن فلانا، اے عبد الرحمن، اے سلمہ بی بی دے بیٹے۔ فرمایا پہلی مرتبہ جس ویلے وہ بندہ گل کہے گا مردہ سنے گا، دوسری مرتبہ جس ویلے وہ گل کہے گا مردہ جواب دے گا، تیسری مرتبہ جس ویلے او دا نام لے گا تے مردہ اٹھ کے بہ جائے گا۔ فرمایا جدو مردہ اٹھ کے بہ جائے تے انہوں آکھو یاد کر کہ تو اللہ نو اپنا معبود مندہ سی، رب کائنات نو اپنا معبود مندہ سی، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو اپنا نبی مندہ سی، تیرا دین اسلام ہے، تو اللہ دے رب ہونتے، محمد دے نبی ہونتے اور اسلام دے دین ہونتے راضی سے۔ فرمایا او دے کانے چے اے 3 وری گل آکھو تے بغیر کلام دے اٹھ کے آ جاؤ، حدیث نہ ہوئے تے میں مجرم، ویسے موج میں کبیر میرے ٹیب دے اندر موجود ہے، جڑا لینا چاہے لے لے۔ میرے کریم نبی نے فرمایا جدو تلقین کر کے بندہ او دے کولو جاندا ہے تے منکر نکیر نو آکھدا ہے آندا یار جڑے سوال پوچھنے سن او تے سارے دے سارے اے دا پتر، اے دا بھرا، اے دا یار یا اے دا چاچا یا اے دا تایا دس گئے تے ہن کی پوچھیے، اینو تے جواباں دا پتہ لگ گیا۔ نکیر آندا ہے تو گل بالکل ٹھیک آنا ہے، او دونوں رب کائنات دی بارگاہ چ حاضر ہوندے نے، اپنا مدعا بیان فرماندے نے۔ رب فرماندا ہے اے منکر نکیر جڑا تساں مدعا لے کے آئے ہو یہی فیصلہ میرا ہے، انہوں پتہ چل گیا ہے، تلقین کرنا لا کر گیا ہے، انہوں سوالاں دی لوڑ ہی کوئی نہیں۔ یہ کام کرنا چاہیے دے تے یہ آپا نہیں کر دے، یہ کرنا چاہیے تے یہ نہیں کر دے۔ لہذا صاحبان جی وقار میں ہاتھ بن کے عرض کرانگا خدا دا واسطہ ہے میریاں پردہ نشین عزت ماب عفت ماب ماما بہنا بیٹیاں بھی تشریف فرمانے، ہرگز نہ رسم و رواج دے والے نال زد کریا کرو، نہ کارالیاں دی حکم عدولی کریا کرو، نہ والدین دی نافرمانی کریا کرو، نہ زد کریا کرو کہ اساں ایک کام ضرور کرنے، مگر میں انہاں نو خراج تحسین اس لئے پیش کرنا کہ 5-6 تے بہواں بابا جی دیاں ہے ہی
سن نا حاجی محمد الیاس صاحب دیاں تے کوئی نہیں تے کوئی لکھ لکھ ڈیڑھ لکھ دا بھی سامان لے کے آندے تے کوئی 7-8-10 لکھ دا نفع تے انہاں نو بابا جی دی فوتگی دے اوتے ہو ہی جانا سی مگر انہاں نے آن والا نہیں ویکھیا انہاں نے مصطفیٰ دے دین ال ویکھیا تے خدا دا واسطہ تساں بھی تے میں بھی دین ال ویکھیے ادخلوا فی السلم کافہ تے تائیں عمل ہو سکدا ہے اللہ تعالیٰ مینوں تانوں توفیق عمل عطا فرمائے آمین ثم آمین وما علینا الا البلاغ المبین